اور امام غزالی احیاء علوم الدین چلے صرف ہوں حکایتاں جنہاں دنیا ہوں نہیں منتی آدھے جھوٹ بولتے جناب تواڈے وڈے کسی ایویں گلاں بنائیاں ہوں کیوں نہیں باقی مسلمان جڑے خود دین دی بدنامی دا باعث ساڈے منہ کالے جس تو دنیا اندازہ لاؤندی ہے جنہاں دے وڈے بھی کوئی نہیں سی ایویں انہاں نے افسانے بنائے احیاء علوم الدین امام غزالی رحمۃ اللہ علیہ فرماؤندے تواڈے تو بہت لوگ ہیں جڑے کروڑ پتی یا لکھ پتی مگر توفیق نہیں کسی غریب دی خبر لے انہاں دے گواہ جڑیاں نا بچیاں بیٹھیاں انہاں نوں فکر نہیں اپنی بچیاں دی شادیاں تے لکھاں خرچ ہو رہا کسی نے انہاں میں چلو 10-20 ہزار ہی دے غریب مر رہا کوئی نہیں تو فرماؤندے حضرت علی رضی اللہ عنہ دا دروازہ آ کھٹکا میں علی کیوں علی در ساز بانان شیخ گردن مرحب شکن خیبر بگی علامہ اقبال فرماؤندے علی کوئی اتنے پروٹھے کھاندا سی مرغ تلے کھاندا سی جاؤں دی روٹی سکی اور وہ بھی ستو جڑے سی نا کٹ کے رکھے اور اس تھیلی تے مہر لائی بھی اینوں میرے پتر کھولن تے لوگوں نے پوچھا امیر المومنین یہ بارے تمہیں کی فکر ہے بھی کسی نے کھا لینا یہ تو کوئی منہ بھی نہیں لاؤں تھی سیل کر کے رکھ دیں فرمایا یہ حسن حسین تو ڈر آؤں رضی اللہ عنہ کتے یہ کوئی شہ یا کہنا ملا دین تے وہ لحاظ کر کے میں سکی پک تاکہ امت کا پتہ رہے بھی غریباں تے کی گزرنی تو امام فرماؤندے بھی آدمی آیا دروازہ کھٹکھٹایا حضرت علی رضی اللہ عنہ نے پوچھا پریشان آدمی سے نے آخیا 400 درہم کسی کا قرضہ دینا میرے پلے کچھ نہیں مینوں تنگ کیا امیر المومنین اسے بھی گئے 400 درہم وہ کول لیا کے وہ حوالے کیا تے گھر گئے تو بڑے پریشان تے اکھاں چوں آنسو بہندے سی تے گھرجیاں نے آخیا امیر المومنین جے 400 روپیہ دینا تینوں چنگا نہیں لگا دینا ہی کیوں رونا فرمایا روندا اس تے نہیں بھی 400 روپیہ دیتا رونا اس تے میرے بھرا دی میں خبر نہیں دے سکیا تو تنگ آ کے میرے بوئے تے آنا پیا انہوں آ کے گل سننی پہ میرا گناہ میرا کام سی پتہ رکھدا کون دکھی ہے جڑا میں نہیں کیتا میں یہ تے رونا کہ علی تیرا کم سی غریباں کی خبر لیندا ہے غریب اینا تنگ ہویا پیا جا کے نے اپنی گل بھائی یہ میرے پراور بزرگوں تواڈے مسلمان وڈے سی جنہاں دی فرشتے اترتے سی جنہاں دی اللہ نوں عرش تے فکر سی انہاں نوں نہ کوئی چھیڑ سکے جدوں اسی